السلام علیکم جی، میں تو آج اس واسطے کچھ کلمات اللہ کرنا میرے واسطے بڑا آنر کی بات ہے۔ اللہ تعالیٰ آج اس ایپ کا بڑا ہی منیا ہوا منیا پروانا شاعر ہے، تو وہ جذبے بڑے ہی سچے تو سچے نے۔ انہیں روایتی شاعری تو ہٹ کے اپنا ایک جہان نے شاعری کا پیدا کیتا وا۔ ان شاعری کے عمومی طور پہ دو پہلو ہے نے، ایک رومان پسندی تے دوسرا شاعری تے جمالیاتی پہلوؤں تے نت نئے تجربے کرنا۔ میں سمجھتا ہاں کہ وہ شاعری چ ایک قوت آ، ایک نزاکت آ، تے وہ دل نوں لبھانے والیاں ایسی تصویر بناتا وا جنہاں چ بہت زیادہ جوانوں واسطے کشش ہے۔ پھر وہ شاعری مینوں بعض کر ادا بھی لگتا وا جیویں چاک تے رکھی ہوئی وہ برتن ہوئے جی خوبصورت گری وہ شاعری کرتی ہے، بڑا ہی سونا تے خوبصورت لہجے دا تے دلان چ اداس رکھنے والا شاعر ہے۔ میں وہ قدم واسطے دعا کروں۔